عورت نو گھر وچ بیٹھانا چاہیدا، عورت نو پردہ کرانا چاہیدا، عورت نو گھر وچ بیٹھانا چاہیدا، عورت نو پردہ کرانا چاہیدا۔ رب وی راضی رسول وی راضی، عورت نو گھر وچ بیٹھانا چاہیدا، عورت نو پردہ کرانا چاہیدا۔ رب وی راضی رسول وی راضی، عورت نو پردہ۔ قرآن دا فیصلہ جو میں تینوں سناندا پیا، قرآن دا فیصلہ جو میں تینوں سناندا پیا، سن کے یوتے عمل تو کر، سن کے یوتے عمل تو کر۔ رب وی راضی رسول وی راضی، عورت نو گھر وچ بیٹھانا چاہیدا، عورت نو پردہ کرانا چاہیدا۔ رب وی راضی رسول وی راضی، عورت نو گھر وچ۔ رب دا قرآن فرمائے مسلمان عورت لکائے، رب دا قرآن فرمائے مسلمان عورت لکائے، عورت لکا عزت بچا، عورت لکا عزت بچا۔ رب وی راضی رسول وی راضی، عورت نو گھر وچ بیٹھانا چاہیدا، عورت نو پردہ کرانا چاہیدا۔ رب وی راضی رسول وی راضی، عورت نو گھر وچ۔ پڑھ کے تو ویکھ قرآن ہے، وَقَرْنَا فِي بُيُوتِكُنَّ، پڑھ کے تو ویکھ قرآن ہے، وَقَرْنَا فِي بُيُوتِكُنَّ، قرآن نو پڑھیا تو کر، قرآن نو پڑھیا تو کر۔ رب وی راضی رسول وی راضی، عورت نو گھر وچ بیٹھانا چاہیدا، عورت نو پردہ کرانا چاہیدا۔ رب وی راضی رسول وی راضی، عورت نو گھر وچ۔ دنیا تے فانی یارا، مان نہ مان جانی یارا، دنیا تے فانی یارا، مان نہ مان جانی یارا۔ چھڈ دے گناہ کر لے توبہ، چھڈ دے گناہ کر لے توبہ۔ رب وی راضی رسول وی راضی، عورت
نو گھر وچ بٹھانا چاہیدا عورت نو پردہ کرانا چاہیدا رب ورازے رسول ورازے عورت نو گھر وچ بٹھانا چاہیدا عورت نو پردہ کرانا چاہیدا رب ورازے رسول ورازے عورت نو گھر وچ شرم و حیا آنا ہی نہیں دھیاں نو سکولوں ہٹانا ہی نہیں شرم و حیا آنا ہی نہیں دھیاں نو سکولوں ہٹانا ہی نہیں سکولوں ہٹا گھر وچ پڑھا سکولوں ہٹا گھر وچ پڑھا رب ورازے رسول ورازے عورت نو گھر وچ بٹھانا چاہیدا عورت نو پردہ کرانا چاہیدا رب ورازے رسول ورازے عورت نو پردہ کرانا چاہیدا عورت نو گھر وچ بٹھانا چاہیدا رب ورازے رسول ورازے عورت نو گھر وچ کر لے غیرت عزت لوکا شاکل دے گل پل پا کر لے غیرت عزت لوکا شاکل دے گل پل پا غیر محرم نو گھر نہ لجا غیر محرم نو گھر نہ لجا رب ورازے رسول ورازے عورت نو گھر وچ بٹھانا چاہیدا عورت نو پردہ کرانا چاہیدا رب ورازے رسول ورازے عورت نو پردہ کرانا چاہیدا عورت نو گھر وچ بٹھانا چاہیدا رب ورازے رسول ورازے